ہمیشہ کائنات دا پروردگار خوشخبریاں دیندے انہاں لوگاں نوں کائنات دا رب اعلان کر دے انہاں لوگاں واسطے جنہاں لوگاں نیک عمل کیتے نے اپنے رب نوں راضی کرن دی کوشش کیتی ہے ہر دنیا دیاں مستیاں تے موجاں دے اندر لگ کر کے اپنے خالق نوں ناراض نہیں کیتا اپنے پروردگار نوں ناراض نہیں کیتا فرمایا ان لہم جنات تجری من تحتها الانہار فرمایا ایک جے مومن بندیاں واسطے اسی انج دی جنت تیار کر دیتی ہے جس جنت دے نیچے نہراں چلدیاں پیاں نے کتے پانی صاف دیاں نہراں کتے شہد دیاں نہراں کتے دودھ دیاں نہراں کتے شراباں طہورا دیاں نہراں چلدیاں پیاں نے اور انہاں نہراں دے اگے جناب اگے پیچھے کائنات دے رب نے باغات لگا دیتے نے ان باغات اندر رب نے پھل سجا دیتے نے اللہ اکبر اللہ فرمایا وَلَهُمْ فِيهَا أَزْوَاجٌ مُطَهَّرَةٌ اور کائنات دے رب نے انہاں واسطے جنت دے اندر پاک باز بیویاں تیار کر دیتیاں نے جنت دیاں حوراں تیار کر دیتیاں نے جنت دیاں کائنات دے رب نے حوراں دا انتظام کر دیتا ہے یہ ہو جے مومن بندیاں واسطے ہر فرمایا اے دنیا دی جنت نہیں جے اندر دوواں گھنٹیاں تو بعد باہر کر دیتا جاندے اے دنیا دی جھوٹی جنت نہیں جتھے ڈنڈے بجن تے پھر جنت دے اندر بندہ داخل ہوندے اللہ فرماتے نے ہم فیہا خالدون فرمایا جڑا اس جنت اندر چلا جائے گا دوبارہ اس بندے نو جنت جو کڈیا نہیں جائے گا ہمیشہ اللہ دی جنت دے اندر ہمیشہ جنت دیاں بہاراں دے اندر رہے گا ایک اور مقام سننا اللہ دے قرآن دا فرمایا ان للمتقین مفازا وأعنابا وكغائب أترابا وكأسا دهاقا لا يسمعون فيها لغوا ولا كذابا جزاء من ربك عطاء حسابا اللہ اکبر اللہ فرمایا متقی لوگ کامیاب ہو گئے حقیقت دے اندر جت نہ لوگاں دیے حقیقت دے اندر کامیابی نہ لوگاں دیے جنہاں نے اپنے رب نو دنیا تے راضی کیتا حقیقت دے اندر کامیاب لوگ نے جڑے اللہ دے دین دی خاطر اپنی جاناں تے مصائب برداشت کردے رہے حقیقت دے اندر کامیاب لوگ نے جنہاں کائنات دے رب دا تقوی اختیار کیتا اپنے دل اندر اللہ دا ڈر اختیار کیتا